سلام، نمستے، ست سری اکال۔ کی حال اے سوہنیو؟ چلیے فیر اج دی گیڑی لا آئیے۔ اج بڑا سوہنا دن چڑھیا جی۔ وچ وچ اکدم تہانوں پتہ ایتھے اکدم جیہڑا نا اوہ جھڑ وی ہو جاندا اے تے دھپ وی نکل آندی اے۔ تے میں جدوں گھروں نکلیا تے لگا بئی ہاں، فیر دھپ آ گئی۔ ویکھو، اوہ سڑک توں بس مڑیا تے اگے فیر دھپ آ گئی۔ اکدم انج ایتھے جھڑی بن جاندی اے، انج ایتھے کسے بنے بدل نیں تے کسے بنے آسمان اے۔ آسمان اے دھپ آلا، کسے بنے بارش آلا۔ ایہہ جناب انگلش لاؤنج بار اے۔ تے ایتھے بندے آ کے مے نوشی کردن۔ ایہہ جناب کٹھی ٹرام وی چل رہی اے تے اک سائیڈ تے گڈیاں وی چل رہیاں۔ الیکٹریسٹی دے اتے ٹرام چلدی اے پئی۔ اور چونکہ ہن مانچسٹر جیہڑا نا، ایہہ بڑا ایکسپینڈ ہو رہیا اے، بہت ہائی رائز بلڈنگز ایتھے بن رہیاں نیں۔ تے فورسی کر رہے نیں کہ جدوں آباد ہوئیاں تے ایتھے کافی رش ہو جانا اے۔ تے ہن سٹی کونسل جیہڑی اے اوہ پلان کر رہی اے کہ بھئی رش توں بچن واسطے پبلک ٹرانسپورٹ دی ٹکٹ جیہڑی اے اوہ سستی کر دتی جائے، تاکہ زیادہ لوک جیہڑے نیں اوہ سٹی جیہڑے آن والے نیں، کمیوٹر نیں، کمیوٹر ہوندا جیہڑا ڈیلی کسے جگہ تے سفر کردا اے، تے اوہ فیر پبلک ٹرانسپورٹ تے آن۔ اوہ بجائے دے بئی 100 بندہ 100 گڈی لے کے آ وڑے، اوہ اکو ای بس دے وچ پورے آ جان دے۔ تے انج جیہڑا اوہ شور تے غوغا وی نہیں ہوئے گا، تے پولوشن وی نہیں ہوئے گی، تے رش وی نہ ہوئے دا۔ ہیں؟ گڈی جاندی جے چھلانگاں ماردی، تہانوں یاد آئی ہونی اے کسے یار دی۔ نوجوان ویکھو جی ایتھے فٹ نیں سارے، کسے دا ڈھڈ شڈ کوئی نہیں۔ جم تھاں تھاں بنے نیں، یونیورسٹیاں بنیاں نیں اور جگہ جگہ تے ایسے ادارے بنے نیں جیہڑے آرٹ توں ریلیٹڈ سکلز سکھاندے نیں۔ یونیورسٹیاں بڑیاں نیں ایتھے مانچسٹر دے وچ، بڑا ایجوکیشن دا سلسلہ اے۔ اک اوہ نویں بلڈنگ بڑی وڈی بندی پئی سامنے، تسی ویکھدے او پئے شیشے لگے نیں تے اوہدے وچ آسمان دا ریفلیکشن نظر آ رہیا۔ ایہہ پرانیاں بلڈنگاں ای سن، ایہہ جیہڑیاں تہانوں نظر آ رہیاں نیں، ایہناں دا ایہناں نے اوہ جیہڑا نا، اوہ کوئی تھوڑا بہت چینج کر دتا اے، ماڈرن لک دے دتی اے۔ کئی وچ اجے پرانی شکل جی بلڈنگاں کھلوتیاں نیں۔ کم ایتھے سویرے چھیتی شروع ہو جاندا اے، کیوں جے 5 وجے سارے دفتر بند ہو جانے ہوندے نیں۔ تے جیہڑے بزنس نیں اوہ زیادہ زیادہ وی لیٹ بند ہون تے اوہ 7 وجے بند ہوندے نیں، پرائیویٹ جیہڑے بزنس نیں۔ فیر بارز اور کھان پین والے جیہڑے سپاٹس نیں، اوہ کھلیاں رہنیاں نیں بس۔ تے ٹورسٹ ایتھے بڑا آندا اے، اوہناں واسطے ایتھے بہت زیادہ فیسلٹیز نیں، امن امان اے۔ اور خوبصورتی اے، صفائی ستھرائی اے۔ صفائی نصف ایمان اے۔ ویکھو جی، نصف ایمان تے ایہناں دا 100% پورا جے نا۔ ہاں جی، تے باقی جیہڑا نصف اے، اوہدے چ وی ایہہ کافی جیہڑا نا، ایہہ مطلب ایہناں دا تسی کہہ سکدے او کہ کلمہ نہیں پڑھدے، باقی ساری مسلماناں آلیاں حرکتاں موجود نیں ایہناں چ۔ تے برائیاں اوہ جنیاں جو مسلماناں چ موجود نیں، اوہ وی ہن۔ ایتھے وی مسلمان ایسے نیں جیہڑے شراب پی کے تے فیر حلال فوڈ دی شاپ لبھ رہے ہوندے نیں۔ اسلام وی تے اسی اپنی پسند دا بنایا اے نا جی۔ اسحاق ڈار 4 سال لک پیڑ ہوندی رہی اے، تے ہن حکومت آئی اے تے علی علی کردا آیا جی۔ تے ہن چار دن انکھڑ بازی لگ گئی تے فیر لک پیڑ نکل آنی تے فیر بھائی ہوراں بھج جانا۔ اصیل ککڑ ایفیکٹ دتا اے جی ایہہ۔ پتہ نہیں ایہہ چھوہر اے کہ چھوہر اے۔ اس دے وال جیہڑے نیں، اصیل ککڑ ایفیکٹ اس دتا۔ ایہہ بڑے آزاد منش لوک نیں جی، جو من چ آیا ایہہ کر لیندے نیں۔ لیکن من چ آیا توں مراد ایہہ نہیں بئی شراب پی کے گڈی تے چڑھ گیا اچکزئی تے اوس سپاہی سرعام مار چھڈیا تے فیر اوس وی دا نشان بنایا تے اوہ پئے جاندے ای، کر لو جو کرنا اے عدالتو، تے سارے نظام دے پھٹے منہ۔ ساڈے کول اک بے نظمی دا نظم قائم کر دتا گیا کہ پترو، نظم لیا کے وکھاؤ ہاں ایتھے۔ تھلیوں لے کے اتے تک جس جس دا اختیار اے، اوہ زور پیا لاندا اے بئی سٹیٹس کو نہ ٹٹ جائے، ایہہ جیہڑا حرام دا نظام بنیا نا، ایہہ نہ ختم ہو جائے، کوئی ایہدے وچ بہتری نہ لے کے آ سکے۔ تے ایتھے ہر سال بے شمار لاز چینج ہوندے نیں، بے شمار نویں مسائل دے مطابق لاز ایوالو ہوندے نیں، بنائے جاندے نیں کہ کیویں جرائم نوں روکیا جائے اور لوکاں نوں آسانیاں دتیاں جان۔ اللہ تعالیٰ سانوں وی نیکی دی توفیق دے۔ لو جناب، اپنے دوالے ساریاں دا خیال رکھو۔ اللہ تعالیٰ تہانوں آسانیاں دے تے آسانیاں تقسیم کرن دا شرف عطا فرمائے۔ سلامت رہو، ملنے آں فیر اگلے ولاگ دے بعد۔ رب راکھا۔ لائک شیئر کر چھڈیا۔